من نفاد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تعالیٰ دی خصوصی توفیق نال 23 پارہ سورہ سعد آیت نمبر 5 کھڑ گن کے 54 تک تلاوت کی دیا ہے. اللہ کریم نے ان آیات کریمہ دے اندر جنتی لوگاں دا تذکرہ فرمایا کہ جڑے لوگ متقین لوگ ہیں، پرہیزگار لوگ ہیں، گناہاں کولوں بچ بچ کے زندگی گزاردے ہیں. اللہ کریم نے دن قیامت دے ایسے بندہ نو جنت عطا فرماونی ہے اور انہاں دے استقبال واسطے اللہ کریم نے جنت دے دروازے پہلے کولوں ہی کھلے رکھڑے ہیں. یہی کہ استقبال واسطے ہوندا ہے کہ مہمان آونا ہوئے تو دروازے پہلے کولوں بندہ کھلے رکھے. لوگ پوچھتے ہیں آج کون آندا پیا ہے، آج فلانا مہمان آندا پیا ہے. تو اللہ کریم نے انہاں خوش قسمت جنتی لوگوں واسطے جنت دے دروازے پہلے کولوں بھی بطور مہمان نوازی دے کھول کے رکھنے ہیں. جنت دے اندر ویسن اور ہر قسم دے پھل جڑا بھی میوہ پھل کھاونا چاہسن فوری طور تے انہاں نوں مل ویسی. پیون واسطے ماکھی دیا نہراں، پانی دیا نہراں، کھیر دیا نہراں، شراب دیا نہراں اے واندیاں پیاں ہوسن. اور لذت واسطے اللہ کریم نے جنت دے اندر حوراں نو پیدا کرنا ہے. انہاں دے کول بندہ اپنی جنسی تسکین پوری کرے سی. اللہ کریم دی طرفوں اعلان ہو سی کہ اے او وعدے ہیں جڑے دنیا دے اندر تھوڑے نال کیتے گئے ہیں اج میں نے پورے کر دیتے، تھانوں جنت دے دیتی، مزے کرو. اللہ کریم آخر تے فرمائندا ہے کہ جنت دیاں اندر جڑیاں نعمتاں مل سن ایک کدی بھی ختم ہون والیاں نہ ہو سن. دنیا دے اندر کوئی نعمت مل ونجے بندے نو ڈر لگا ہوندا ہے اج ہے پتہ نہیں کل نہ ہو سی. لیکن جنت دیاں جڑیاں نعمتاں مل سن، جڑی چیز بھی مل سی ہمیشہ ہمیشہ واسطے مل سی، نہ کدی ختم ہو سی، نہ کدی پرانی ہو سی، نہ اس تے کدی زوال آسی. یہ جیاں اعلیٰ نعمتاں اللہ کریم نے متقین لوگاں واسطے، پرہیزگار لوگاں واسطے تیار کر رکھی ہے. اللہ کریم نے ان آیات کریمہ دے اندر اسی چیز دا ذکر فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّ لِلْمُتَّقِينَ لَحُسْنَ مَآب. بے شک متقین لوگوں واسطے اللہ کریم نے اچھا ٹھکانہ بنایا ہے جنت دے اندر. او بندے جڑے دنیا دے اندر اللہ کریم دے کول ڈر ڈر کے زندگی گزار دیاں، جڑے بندے گناہ دے قریب نہیں ویندے، جڑے بندے اللہ کریم دے احکامات نو پورا کریں دیاں، جڑے بندے گناہوں کو بچ کے زندگی گزار دیاں،
اللہ کریم فرماندا ہے انہاں پرہیزگار لوگاں واسطے میں نے اچھا ٹھکانہ بنایا ہے۔ او اچھا ٹھکانہ کیڑا؟ جنات عدن، اللہ کریم نے ہمیشگی دے باغات بنائی ہیں۔ جنت دے اندر جڑے پھل تے میوے تے فروٹ تے کھاون واسطے چیزاں تے باغات جڑیاں نعمتاں بھی اللہ کریم نے جنت دے اندر پیدا فرمائیاں ہیں، اے ہمیشہ ہمیشہ واسطے ہو سن، کدائیں انہاں تے زوال نہ سی، کدائیں یہ ختم نہ ہو سن۔ مفتحت لهم الابواب، تے کھول دیتے گئے اسن انہاں جنتیاں واسطے الابواب، جنت دے دروازے۔ اللہ کریم نے پہلے کول بھی جنت دے دروازے کھول کے رکھنے، اج دنیا والے میرے مہمان پہ آندے ہیں، اج او لوگ پہ آندے ہیں جنہاں نے دنیا دے اندر اللہ دی من کے زندگی گزاری ہے، اج او لوگ پہ آندے ہیں جنہاں نے اللہ دی شریعت دے دین دے مطابق زندگی گزاری ہے، اج او لوگ پہ آندے ہیں جنہیں دنیا دے اندر اللہ دی توحید دی خاطر مشکلات برداشت کر کے آندے پے ہیں، آج وہ آندے پے ہیں جنہاں نے دنیا دے اندر تانے بھی جھلے، جنہاں نے دنیا دے اندر مارا بھی جھلیاں، جنہاں نے دنیا دے اندر ہر قسم دیا لوکاں دیاں گالیاں بھی ساندے رہ گئے، تکلیفاں والی زندگی گزار کے آئی ہیں، ذہنی اعتبار دے نال بھی تکلیفاں انہاں نے برداشت کی دیاں، جسمانی اعتبار دے نال بھی انہاں نے تکلیفاں برداشت کی دیاں، تو اللہ کریم نے ایسے جنتی لوگاں واسطے جنت دے دروازے پہلے کھول بھی کھول کے رکھنے ہیں۔ متکئین فیہا، جنت دے اندر جڑے داخل تھی ویسے عالیشان محلاتوں سے ہیرے تے جواہرات تے سونے تے چاندی تے محلات بن ویسے اللہ کریم فرماندا ہے جلے جنت دے اندر بیٹھے ہو سے عالیشان تختاں دے اوتے بیٹھے ہو سے جویں بادشاہ دے تختے ہوندے ہیں، ایویں طرح ٹیک لگا کے آپس دے اندر گلاں باتاں بھی کریندے پے ہو سے تے دل چاسی کہ میں فلانا میوہ کھا گنا، فلانا پھل کھا گنا، یدعون فیہا بفاکہۃ کثیرہ، او منگ ویسے اس جنت دے اندر بہو قسم دے پھل، انہاں دا دل چاسی اج فلانا فروٹ میں کھا گنا، فلانا پھل میں کھا گنا، اتھائی ٹیک لگا بیٹھو سی، اللہ کریم نے اوہی ٹہنی اس دے سامنے جھکا دے منی ہے، او جلے پھل کھا سی وات اپنی ٹہنی نو چھوڑ سی، او اسی طرح واپس جلے درخت دے کول ویسی اللہ کریم نے بے پھل لا دے منی ہے، تے لذت والے پھل جڑے پھل بھی او چاسی کھاندا بیٹھا ہو سی، وشراب تے پیون واسطے جیسے بھی پیونا چاسی اللہ کریم دے سامنے کر دے سی، چاہے وہ کھیر پیونا چاہسی، چاہے وہ شراب پیونا چاہسی، چاہے وہ مکھی پیونا چاہسی، چاہے جیڑا پانی پیونا چاہسی، اللہ کریم اس بندے دے سامنے کرنے بنائے، ایک کاسی بھی صحیح تے پیسی بھی صحیح، وَعِيَندَهُمْ قَاصِرَاتُ الطَّرْفِ، تے انہاں جنتیاں کولو اللہ کریم نے انہاں دیاں بیویاں حوراں بھی جنت دے اندر پیدا فرماونی آئیں جڑیاں انہاں دیاں بیویاں ہو سن،
قاصرات الطرفی او جڑیاں ہورا ہونیاں انہاں نے اپنی نظراں جھکائیاں ہونیاں انہاں نے اپنی نظراں نو تلے رکھا ہویا ہونا ہے جڑے بھی اتاں کیاں اٹھے سے تے صرف انہاں نے اپنے خاوند نو ویکھنا ہے اپنے جڑاں نو ویکھنا ہے انہاں واسطے انہاں نے تلے اکھیاں جھکائیاں ہونیاں ہونا اتراب تے او ہم عمروں سے جویں جڑے دا جویں جنتی بندے دی عمر ہو سی ایویں ہی انہاں ہوراں دی عمر ہونی ہے 33 سال دی عمر ہونی ہے ہر جنتی بندے دی وی تے جڑیاں ہوراں بندے نو مل سے انہاں دی بھی 33 سال عمر ہونی ہے یا 33 سال والی جوانی ہمیشہ ہمیشہ رہ ویسی یہی جوانی راسی کڑائی بھی 33 سال کو لو ہکڑی ہاڑ بھی نہ ود سی کہ انہاں دے جسم دے اندر ہاڑ ودن دے نال کوئی کمزوری آوے نہیں نہیں او جے کچھ بھی جنت دے اندر کر دے رہا سے اللہ کریم نے وہ 33 سال دی عمر ہی برقرار رکھنی ہے نہ اتا کوئی جوانی ختم ہونی ہے نہ اتا کوئی طاقتہ ختم ہونی ہے نہ کوئی اتا ذہن ختم ہونا ہے تے نہ کوئی نظر ختم ہونی ہے جڑی جوانی اللہ کریم نے پہلے کول نوڑی ہے جڑے جسم دے اندر طاقتہ اللہ کریم نے پہلے کول رکھنی آئی ایویں ہی ہمیشہ ہمیشہ وہ طاقتہ رہ ویسے هذا ما توعدون اللہ کریم دی طرفوں اعلان ہو سی اے جنتیو اے ساری نعمتاں جڑیاں تانوں ملیاں پیاں اے جڑیاں کھاون دیاں چیزاں ملیاں اے جڑے عالی شان محلات ملے جنت دیاں جتنیاں نعمتاں بھی ملیاں ما توعدون اے ساریاں او نعمتاں جڑا دنیا دے اندر تواڈے نال وعدے کیتے ویندیاں جڑی دنیا دے اندر تانوں دسے ویندے ہوندیاں ایویں ایویں جنت دے اندر نعمتاں مل سے میرے قرآن دے اندر او نعمتاں دا ذکر ہے تانوں اے نعمتاں سنائیاں گئیاں جنت دے دنیا دے اندر تساں خود بھی پڑھیاں سن دے بھی رہ آوے اے میرے وعدیاں جڑے اج میں نے پورے کر دیتے لیوم الحساب اس حساب والے دن واسطے یعنی قیامت دے واسطے میں نے جڑے وعدے تواڈے نال کیتے اللہ جنہاں نو پورا کر دیتا ان ھذا بے شک اے ساریاں نعمتاں اے ساریاں لذتاں اے عالی شان محلات اے تواڈیاں جوانیاں تے تواڈیاں ملیاں ہویاں ہوراں لرزقنا اے البتہ ساڈا رزق دتا ہویا مالہ من نفاد نہیں ہے اس دے واسطے کوئی ختم ہونا ایک آوڑ دیا چیزاں بھی ختم نہ تھی سے اے عالی شان محلات بھی کڑائی پرانے نہ تھی سے تے تواڈیاں جوانیاں بھی کڑائی ختم نہ تھی سے جڑیاں نعمتاں میں نے دنیا دے اندر جنت دے اندر دے دیتیاں اے ساری دی ساری نعمتاں ہن ہمیشہ ہمیشہ واسطے تواڈے کول رہ ویسے تو اس ٹائم جنتی بندہ دیاں خوشی دیاں بھی انتہا تھی ویسے دنیا دے اندر ہر ٹائم ڈر ہوندے بندے کو نعمت ملدی ہے چنگی شے ملدی ہے بندہ آدھے ختم تھی ویسی لیکن جنت دے اندر ایک ختم نہیں تھی بنیا اللہ کریم سارے انو جنت دیا نعمتاں نصیب فرمائے آمین ثم آمین الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه آمين أجمعين برحمتك.